اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِلَى ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَةٌ مِّن رَّبِّكُمْ هَٰذِهِ نَاقَةُ اللَّهِ لَكُمْ آيَةً فَذَرُوهَا تَأْكُلْ فِي أَرْضِ اللَّهِ وَلَا تَمَسُّوهَا بِسُوءٍ فَيَأْخُذَكُمْ عَذَابٌ أَلِيمٌ صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم 8واں سپارہ سورۃ الاعراف آیت نمبر 73 تو شروع ہو رہی ہے یہ رکوع قوم سمود دے بارے اور قوم سمود دے نبی سن حضرت صالح علیہ السلام اور انہاں دا سب تو بڑا معجزہ اونٹنی دا وہ کس طرح آئی کی کردی سی اور کس طرح انہاں کافراں نے اس اونٹنی نو شہید کیتا۔ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا وَإِلَىٰ ثَمُودَ سمود دا لفظی معنی ہے شارٹ واٹر، تھوڑا پانی، او جگہ جتھے پانی لبے ہی نہ، جس جگہ تے قوم آباد سی حجاز تے ملک شام دے درمیان وچ، حجاز اور شام اس دے درمیان وچ ایک ایسا علاقہ سی جتھے پانی نہیں سی ہوتا۔ اس واسطے لوگ پانی لین واسطے بڑی دور دراز دے سفر کرتے سن۔ اس تھوڑے پانی دی وجہ تو اس قوم نو قوم سمود کیا گیا کہ تھوڑے پانی والی قوم، اور ایک قوم عاد دی قوم تو بعد آئی، قوم عاد جس کا کل ذکر ہے، نوح علیہ السلام تو بعد قوم عاد، اور عاد دی قوم تو بعد قوم سمود۔ وَإِلَىٰ ثَمُودَ سمود قوم، ایتھے ایک اور سن لو، ایتھے ایک خوہ ہوتا سی جس خوہ تو سارے لوگ پانی بھرتے سن۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک بار اپنے صحابہ کرام دے نال نا ملک شام دے سفر وچوں ایتھوں دی گزرے، پڑھاؤ کیتا سمود دا تذکرہ، صحابہ کرام اس خوہ وچوں پانی پین لگے تے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے روک دیتا کہ کسی نے اس خوہ وچوں پانی نہیں پینا، کیونکہ یہ سمود دا خوہ سی، اتھوں وہ کافر پانی پیتے سی۔ اخاہم صالحا، اخا اندے تو نسبی بھائی نہیں، نسب والا حقیقی برا جس نو کہنے ہیں جڑا نال رل کے جمن والا ہوئے، او نہیں، نسبتی برا اے جی چاچے دا پت برا ہے جی، اے جی خالہ دا ماسی دا پت برا، یعنی ایک اے جی ساڈا ایمان والا ہے مومن برا ہے، انما المومنون اخوۃ، ایک اخوت یہ پیچھے میں بیان کیتا سی
بہنے ہی انہاں دے ایک بھائی چارے تے اخوت دے وچوں ہی انہاں دی برادری دے وچوں ہی سمود دی قوم دے وچوں ہی اللہ تعالیٰ دی ذات نے ایک نیک بندہ جس دا نام سی حضرت صالح علیہ السلام انہوں بھیجیا جاؤ اس قوم نو تبلیغ کرو. یہ قوم کافر قوم بت پرستی تے لگی ہوئی. یہ بت پرستی کوئی اج نوی نہیں جڑے ہندو کر رہے ہیں یا دہریے یا جو بھی کرتے ہیں. یہ بڑا پرانا مسئلہ ہے. شیطان نے بڑی دیر تو انہوں نے اس کام تے لایا ہوا ہے. وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا انہوں دی قوم چوئی حضرت صالح علیہ السلام آئے. حضرت صالح علیہ السلام قالا فرمایا یا قوم اے قوم اعبدوا اللہ یا قوم اعبدوا اللہ اوے اللہ دی عبادت کرو. اللہ دی عبادت چھڑ دیو بت پرستی چھڑ دیو پیڑے کم چھڑ دیو غلط کاریاں ساریاں پٹھے پاسے نو چھڑ دیو سیدھے پاسے لگ جاؤ اللہ دی عبادت کرو. مالکم من الہ غیر اللہ دی ذات تو بغیر کوئی دوسرا عبادت دے لائق نہیں جے. کوئی پرستش دے قابل پوجا پاٹ دے قابل کوئی دوسرا نہیں جے. بھائی الہکم الہ واحد ایک کوئی الہ ایک کوئی معبود ایک کوئی عبادت دے لائق. قد جاتکم بینات من ربکم ضرور قد ضرور تحقیق جاتکم آگئی تو آڈے کول بیناتم دلیل بین انہوں میں نے ہوندہ روشن دلیل اوہی ہوندی ہے جیڑی روشن ہوئے جیڑے اگلے دے چارے طبق روشن کر دے. اگلا بندہ مطمئن ہو جاوے اطمینان پذیر ہو جاوے کہ واقعی یہ دلیل تو دیتی ہے میرا مسئلہ حل ہو گیا. تے گل ہوئی ہوندی جیڑی دلیل نال ہوئے. تو صالح علیہ السلام نے اللہ تعالیٰ دی ذات دی عبادت دا حکم دیتا تے دلیل نال دیتا. اور وہ دلیل کافر لوگ میلیاں ٹھیلیاں دے شوقین ہوندے سن. میلیاں تے جانا ناچ گانا سارا دن کرنا. صالح علیہ السلام بھی نال ہولی جی گئے چلے تے ویکھیا بھی ویکھیے تے صحیح ہے کردے کی نہیں. اللہ دی ذات نو بھلے ہوئے نے. شراب نوشی نشہ ڈانس ڈھول ڈھمکا اسی بھی مگر لگ کوئی کافراں والیاں رسماں ساڈے. کیا اللہ دے ولیاں نے یہ سبق دیتا ہے کہ ساڈے مزاراں تے آ کے تے تھیٹر لاؤ ساڈے مزاراں تے آ کے سرکساں لاؤ. کیا اللہ دے ولی یہ حکم دیندے رہنے؟ ہرگز نہیں ہرگز. اے تماش بھی نہیں ہے اور تماش بھی نہیں اسلام دے اندر حرام ہے قطعی الحرام. یہ تے کافراں دا رویہ سی. کافر لوگ جدو گئے انہاں کافراں دا سردار سی جندہ ابن عمر. انہیں جدو صالح علیہ السلام نو ویکھیا بھی آ سانو ایتھے بھی تبلیغ کرن آ گیا ایتھے بھی آ ڈھول ڈھمکے تے ناچ ٹاپے تو روکن آ گیا. وہ جندہ آیا آگے کہنے لگیا تو جی ایڈا بنیا پھرنا ہے بھی میں ایڈا بزرگ ہاں تے میں ایڈا سچا وہاں تے سچا ہے تے کوئی دلیل
کوئی دلیل؟ نے کہا جیڑی دلیل اج منگ لو یہ حاضر ہے۔ انہیں کہا پھر اسی بتاں دے اگے دعا منگنے ہاں، تو آدھے رب دے اگے دعا مانگ، جن دی دعا قبول ہو گئی وہ سچا۔ آپ نے فرمایا ایویں کر لو، لیکن اس گل تو نس گئے۔ پھر کہنے لگے چیلنج کر، اے پہاڑ، اس پہاڑ دا نام سی کاتبہ، اس پہاڑ دے وچوں ایک اونٹنی نکل آوے، اونٹنی دے بچہ ہونے والا ہوئے، یا پہاڑ وچوں نکلے تے اپنے بچے نو جنم دے دے، اے کڈ کے وکھا تے اسی ایمان لے آواں گے۔ حضرت صالح علیہ السلام نے فرمایا مینوں لکھ کے دیو کہ واقعی ایمان لے آؤ گے۔ میں اونٹنی گڈا تسی مکرے کھلوتے ہو، لکھ کے دیو، لہذا انہیں لکھ کے دے دیتا۔ آپ نے پہاڑ لے اشارہ کیتا، پہاڑ ہٹیا، اندے چو آواز آئی اونٹنی دی، بڑی باری برکم اونٹنی نکلی۔ جدو اونٹنی نکلی تے نکل دیا نال ہی اس نے بچے نو جنم دیتا، اور وہ بچہ بھی چھوٹا نہیں سی، جتنا قد اونٹنی دا اوڈا ہی قد بچے دا، یعنی اونٹنی تے بچہ دوویں برابر۔ جدو اونٹنی نکل آئی، صالح علیہ السلام نے فرمایا ہاذہی ناقۃ اللہ، ناقہ کہندے نے اونٹنی، ہاذہی ناقۃ اللہ، اے اللہ دی اونٹنی دی، لکم آیاتن، واسطے تواڈے نشانی، اے معجزہ جے، پہاڑ چوں اونٹنی نکل آوے۔ اوے اللہ دا نبی اشارہ کرے پہاڑ ہل تے پہاڑ چوں اونٹنی نکل آوے، تے آندے جویں انہاں نے آکھیا بھی وہ بچہ بھی دے، تے جدو یا نکلی ہے تو انہیں بچہ بھی دے دیتا، تے جے پھر بھی کوئی نہ منے، پھر بھی کوئی نہ منے انہاں کچھ ویکھن دے باوجود، تے پھر عذاب دا ہی مستحق ہونا ہے نا۔ جدو اونٹنی نو ویکھیا نا جندہ ابن عمر نے، صالح علیہ السلام تے ایمان لایا، اندے نال ہور بھی لوگ ہو گئے، لیکن اکثر لوگ جڑے سن انہاں نے نہ منیا۔ اونٹنی آ گئی، اعلان فرمایا گیا فَذَرُوهَا، فَذَرُوهَا، اس اونٹنی نو بننا نہیں، کھلا چھڈ دینا، کسے دی وائی کھاوے، باغ کھاوے، جو کچھ مرضی کھاوے، جتھے جاوے، تسا اونٹنی نو روکنا نہیں۔ تاکولو فی ارض اللہ، اللہ دی زمین وچ جتھوں جی جاوے اتھوں ہی کھادی پھرے، تاکولو کھاوے، فی ارض اللہ، اللہ دی زمین ولا تمسوها بسوء، تے تسا اینو کوئی تکلیف نہیں پہنچانا، ولا تمسوها، مس کرنا، بسوء، مصیبت، تسا اینو کوئی مصیبت نہیں دینی، تکلیف نہیں دینی، اور اینو مارنا کٹنا نہیں دا، اور اس اونٹنی دا اینا دودھ کہ پوری قوم پی جاندی سی، تو پوری قوم دے پیون واسطے وادو ہوندا سی، اکو اونٹنی دا دودھ۔ پھر اس دی پانی پیون دی باری بنی ہوئی سی، ایک دن ساری قوم دے جانوراں نے پانی پینا کھو تو، اور ایک دن اکلی اونٹنی نے پانی پینا، اکلی اونٹنی، جس دن اونٹنی نے پانی پینا اس نے سارا کھو پی جانا، پانی پیچھے بچتا ہی نہیں سی۔ جدو بازار ٹردی سی تو بازار کوئی بندہ لنگن دی بھی گنجائش نہیں سی ہوتی، اینی پھیل جاندی سی وہ اونٹنی۔ یہ ساریاں چیزاں
اگے فرمایا جے تسا اینو چھیڑیا، جے اونٹنی نو ماریا، جے نو کوئی تکلیف پہنچائی، فَيَأْخُذَكُمْ عَذَابٌ علیم، فَيَأْخُذَكُمْ عَذَابٌ علیم، جے تسا اونٹنی نو چھیڑیا تے پھر دردناک عذاب تانوں آ جائے، دردناک عذاب پکڑے گا پھر تانوں۔ وَاذْكُرُوا، اور یاد کرو، اِذْ جَعَلَكُمْ خُلَفَاءَ، تہانوں بادشاہ بنایا، خلیفے بنائے تہاڈے، من بعد عاد، من بعد عاد، عاد قوم دا کل ذکر ہویا سی، یعنی عاد قوم تو بعد اللہ دی ذات نے تہانوں خلیفہ بنایا، نائب بنایا، خلیفہ تے نائب، اصل خلیفہ کے بادشاہ بنائے، بادشاہ بنائے تہاڈے وچوں، وَبَوَّأَكُمْ فِي الْأَرْضِ، اور زمین تے تہانوں بڑیاں فراوانیاں دتیاں، پھر تَتَّخِذُونَ مِن سُہُولِهَا قصوراً، قصور کہندے نے قصر دی جمع ہے قصور، قصر کہندے نے محل، سہولیہا سہولت چو، سہولت آسانی، نرمی، سہولیا، اللہ تعالیٰ دی ذات نے تہانوں اینی کو سہولت دے دیتی محل بناون دی، تسا کوٹھیاں بنائیاں، محل بنائے، جویں پکا پکا ہی ایتھے رہ لینا ہے، واپس اللہ دی بارگاہ وچ پیش ہی نہیں ہونا۔ اس واسطے جڑے اللہ والے نے نا وہ مکان گھاٹی بنا دے، دنیا دار بندہ مکان نہ تے توجہ دے گا، دین والا بندہ، اللہ والا، اللہ دا ولی کدی مکانہ وال توجہ نہیں دیتا۔ امام بخاری تو ود کے درجہ ہے کسے دا کہ قرآن پاک تو بعد اگر درجہ ہے تے بخاری شریف دا، بخاری شریف اگر اس کتاب تو بعد دوجی کتاب ہے تے وہ بخاری شریف۔ امام محمد بن اسماعیل انہاں حدیثاں نو جمع کرن والے جدوں پڑھدے سن، ایک خیمہ لایا ہوا، اس خیمے دے اندر پرالی بچھائی ہوئی، اس پرالی دے اوتے سوندے سن، تے گالے چ پان واسطے کڑتا بھی نہیں سی ہوندا، ایک صافہ جہا، ایک کپڑا صرف ستر لکاون واسطے بنیا ہوندا سی۔ ایک دن پڑھن واسطے نہ گئے، بیمار ہو گئے، دوجے دن بھی نہ گئے، تیسرے دن استاد شاگرداں نو لے کے اوندے خیمے تے آ گئے، خیمے تے آئے نا تے جدوں ویکھیا ایک گھڑا پیا ہویا تے گھڑے دے اوتے چند سکے ٹکر پے ہوئے، ٹکڑے پے ہوئے، تے جے ویکھیا بچے ال، طالب علم وال، یہ نہیں سی پتا کہ نہیں امام بننا ہے، کپڑے کوئی نہیں، صرف ایک کپڑا بنیا ہوا ہے ستر لکاون واسطے، ستر چھپاون واسطے، تے رو پے۔ استاد نے کہا کپڑیاں پاروں رونا ہے؟ انہیں کہا نہیں استاد جی کپڑیاں پاروں میں نہیں روندا پیا۔ انہیں کہا پھر روٹی دے سکے ٹکڑے پے ہوئے نے، ٹکڑے پاروں بھوک پاروں روندا پیا؟ انہیں کہا استاد جی مینوں بھوک دی کوئی پرواہ نہیں، میں بھوک پاروں نہیں روندا پیا۔ انہیں کہا پھر روندا کیوں ہے؟ انہیں کہا روندا اس واسطے پیا کہ 3 دن دا میرا سبق قضا ہو گیا، سبق ضائع ہو گیا۔ اے ہے نا اللہ والے، اللہ تعالیٰ دی ذات نے سہولتاں دتیاں اس قوم نو، کی بناؤ قصوراً، محل، محل انہوں نے بنائے، آج بھی انہوں نے نشانیاں باقی ہیں، اور اتنے اتنے باری بھرکم پتھر انہوں نے چوک کے رکھے ہوئے نے،
انہوں ایک نام دے نال پکارتے ہیں کہ وہ اج بھی وہ ایک عجیب منظر پیش کرتے ہیں کہ اس دور نہ کرین نہ کوئی اور چیز تے اتنے بھاری بھرکم پتھر وہ کس طرح چک کے تے اتنے رکھتے ہوتے ہیں. اج اسی لینٹر پانے تھلے گو کرنے فلاں جی پھٹے لیاؤ جی وانس لیاؤ سارا کچھ لیاؤ تے اس دور دے اندر بنے بنائے پتھر تو انہوں گھڑ کے تے پھر اوپر رکھنا. وطن ہتون الجبالا وطن تنحتون الجبالا بیوتن پہاڑ نرم کر دیتا تواڈے گھر بناون واسطے. پہاڑاں نو نرم کر دیتا پتھر نرم ہو گئے پہاڑاں دے وچ گھر بنا لیندے سن. یا پھر اس تو مراد کہ پتھر جدو توڑ دے سن تے پتھر جلدی ٹوٹ جاندے سن انہاں پتھراں دے نال پھر وہ اپنی کوٹھیاں تے بنگلے تے مکان بنا دے سن. جدو ہر شے بنا لیندے سہولتاں ہو جاندیاں تے پھر صالح علیہ السلام نے فرمایا فذکروا بس یاد کرو اللہ اللہ دی ذات دیاں نعمتاں نو یاد کرو. کس طرح انہیں پہاڑ تواڈے واسطے نرم کیتے کس طرح مکان بناون واسطے محل بناون واسطے اللہ دی ذات نے تانوں سہولتاں دتیاں. یاد کرو اندیاں نعمتاں نو. ولا تعثوا فی الارض مفسدین اور زمین تے فسادی بن کے حد تو نہ بڑھو. ولا تعثوا اور نہ حد سے بڑھو فی الارض زمین میں مفسدین فسادی کے طور پہ. مفسد نہ بنو دنگا فساد نہ کرو انتشار نہ پھیلاؤ. آپس امن سلوک اخوت بھائی چارے دے نال یگانگت دے نال رہو. ایہو ہی درس سانو ملدا ہے. اگر ایک باری کسی دے مسلمان بھائی کو کوئی زیادتی بھی ہو جاوے تو درگزر کرو گنجائش پیدا کرو. یہ نہیں کہ تسی آکڑ خاں بن جاؤ انہیں یہ گل کیتی تے کیتی کیوں. ایہی چیز جڑی ہے نفرت دا باعث بندی ہے. جڑی چیز نفرت دا باعث بنے اندے تو گریز کرو. وقال الملأ الذین استکبروا من قومہ کالا کہا کنہ نے الملأ چودھریاں نے جڑے اس قوم دے ملأ ڈیرے دار سن اس قوم دے نمبردار سن. انہوں نے آکھیا الذین استکبروا او چودھری جڑے تکبر کردے سن. ڈیرے دار جنہ دے کول ہر ویلے رعایا دے کچھ لوگ بیٹھے ہونے انہوں نے تختے تے بیٹھ کے انہوں نے فیصلے کرنے. پچیتی تے بڑے متکبر قسم دے من قوم ہی صالح علیہ السلام دی قوم دے وچوں للذین نستضعفوا واسطے انہاں لوگاں دی ایک متکبر لوگ ایک پاسے سن. نستضعفوا ضعیف ہی ضعیف کہتے ہیں کمزور ناتواں جڑے صالح علیہ السلام دے نال سن وہ کمزور ہے نہیں کہ جسمانی طور تے کمزور سن مال دے اعتبار نال بھی وہ غریب لوگ سن تے وہ امیر لوگ سن تے امیر پیسے نو ویکھ کے تکبر کردے ہیں کپڑے چھڈ کے ٹرنا ساڈے کول اتنا مال ہے اسی کوٹھیاں والے اسی بنگلیاں والے اسی وڈ وڈے نے سارا کمی طبقہ اندے نال لگ گیا ہے. یہ ضعیف لوگ نے کمزور ناتواں نے. لمن آمن منہم چودھری آدھے نے آوے کہنا سارے کمی کمین اندے نال لگے ہوئے جنہاں نے ایمان لیا. نستضعفوا لمن آمن منہم
اتعلمون سوالیہ اتعلمون ان صالحا مرسل من ربہ تسی جاندے نہیں جے اتعلمون تو تانوں پتہ نہیں دا تو تانوں علم نہیں دا ان صالحا مرسل من ربہ غریباں نے انہاں کمزوراں نے آکھنا او امیر لوگوں تانوں پتہ نہیں کہ صالح علیہ السلام اللہ دے بھیجے ہوئے رسول نے قالو سارے رل کے بولے انا بما ارسل بہ مومنون جڑا انہاں دا سب تو بڑا سردار سی جندہ ابن عمر ان دے نال جتنے لوگ سن انہوں نے کیا کہ انا بما ارسلا جیڑی شے ساڈے وال آئی بہی مومنون اسی ایمان لے آتا وہ ایک چودھری تو مان گیا نا جڑے باقی سن باقی کیا ہاں اسی نستکبرو غرور والے تکبر والے لگا اسی کیوں منیے ہن اسی اندے آکھے لگیے اوے کر کے بولنا اوے چل ساڈے قال الذین استکبروا کالا کہا الذین انہاں لوگاں نے استکبروا جنہاں نے تکبر کیتا تکبر تے غرور کرن والے ایک پارٹی ایمان لے آئی دوسری پارٹی تکبر تے غرور کرن والی جنہاں نے ایمان نہیں سی لیاندا جڑے مندے ہی نہیں سن کسے گل نو بالذی آمنتم بہ کافرون تکبر کرن والیاں نے ایمان والیاں نو آکھیا کہ اسا نہیں مننا اسی منکر ہی رہنا ہے سانو منکر ہی رہن دیو جاؤ تسی آپ دا کام کرو رو طاقتور سن ہر لحاظ نال جائیداد زمین مال و دولت ہر چیز دے ہر حساب دے نال انہوں نے کی کیتا انہوں نے کہا اے اونٹنی دا پننا چاہیے ناقۃ اللہ جڑی اللہ دی اونٹنی سی ایک علیحدہ موضوع بن جاندہ ہے کہ جس چیز دی نسبت اللہ نال ہو جاوے وہ قابل احترام ہو جاتی ایک علیحدہ موضوع جڑی چیز دا تعلق رب دی ذات نال ہو جاوے جے کتا صحابہ کاف دا ہوئے تے نسبت ہو جاوے ولیاں نال اللہ فرماندا ہے جا جنتی ہیں کتے نو کہہ دیتا جنتی ہیں تے جے بندے دی نسبت ہو جاوے تا ولیاں نال تے جے ولیاں دی نسبت ہو جاوے اللہ دی ذات نال جے اونٹنی دی نسبت ہو جاوے اللہ دی ذات نال تے اللہ فرماندا ہے انہوں رسا نہیں جے پانا ایک وکھرا موضوع ہے اگے فَعَقَرُوا النَّاقَةَ انہوں قوم اٹھی تے انہاں نے اونٹنی دیاں لتاں آکر کہندے نے کونچاں گوڑیاں تو تھلے وڈ دیتیاں وَعَتَوْا ان امر ربہم ان امر ربہم اللہ دے حکم دی نافرمانی کی تھی وقالو کہنے لگے یا صالحو اوے صالح آئے وڈی پئی یہی اونٹنی ایتنا بما تعدنا جا لیا جڑا کچھ ہوندا ہی
जिंदा वादा करदा पिया कि मैं वादा कर रहा कीता रब नाल कि तुसी अगर इस ऊंटनी नूं छेड़िया ते फिर तुहाडे ते अजाब आएगा, जा ए ते ना ले आ बिमा ताए दो ना, जिंदा वादा कीता ही जा ले आ। जदों कौम अगू आकड़ के आंदी जा जेड़ा कुछ हुंदा ही कर ले। साडे भी एवं जदों दो लड़ पैण ना ते ओ यार हिसाब हुई होई है, गल्लां हुई होई ने, फकत एक नाम दे मुसलमान रह गए। काश के असी कम दे भी मुसलमान बन जाते। असी भी यही कहने ना, और जा चल जा कम कर, जेड़ा कुछ हुंदा ही जा कर ले। उस काफिर कौम ने साले अलैहिस्सलाम नूं आख्या और जा जेड़ा कुछ हुंदा ही कर ले। ते फिर इन कुंता मिनल मुरसलीन, जे तू अल्लाह दा भेजिया होया रसूल है ता, जे तू मुरसल है ता, जे तू भेजिया होया है तो जा जेड़ा कुछ हुंदा ही कर ले, जेड़ा वादा कीता ही रब नाल जा हुंदा ही कर ले। फाखज़तहुमुर रजफतु, साले अलैहिस्सलाम ने दुआ मंगी, उन्हां दी दुआ दा रिजल्ट की निकलिया, फ़अख़ज़तहुम, बस पकड़ा उनको, और रजफतु, ज़लज़ले ने जमीन कंब गई। ओ कोठियां जिन्हां ते मान करदे सन, असी बंगलियां वाले, असी चुबारियां वाले, आनन फानन जमीन बोस हो गए। जदों ज़लज़ला, एडो बड़ा ज़लज़ला आ गया ते हर शह मकान खत्म हो गए, मलिया मेट हो गए, लाशां दे ढेर लग गए। फिर फ़अस्बहू फी दारिहिम, दार कहंदे ने घर नूं, फ़अस्बहू फी दारिहिम जासिमीन, ज़लज़ला आया, इमारतां डिग पईयां ते पुट्ठे हो के मरे पे अपने घरां दे अंदर, आउंदे हो मूदे हो के पई होई कौम उन्हां मलबियां दे थल्ले, जिन्हां ते उन्हां नूं नाज ते फखर सी कि असी वड्डे, वड्डियाई कुछ भी नहीं, एक दिन आकड़ ते मगरूरी निकल जानी है, एक दिन आकड़ सारी निकल जानी है। तू बड़ा वड्डा है। इस तो ही अगे इंशाल्लाह आयत नंबर 78 तक हो गया। आयत नंबर 78 तो लैके आयत नंबर 84 तक अगे यो ही मजमून चलता पे इंशाल्लाह ताला जिंदगी विच। कल अल्लाह पाक बिस्मिल्लाह।